على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أما بعد فإن خير الحديث كتاب الله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. واذكر في الكتاب إبراہیم. اور ذکر کرو اس کتاب اندر ابراہیم علیہ السلام دا. انہ کان صدیقا نبیا. بے شک او سچے نبی سن. واجب الاحترام سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا دے بعد بے شمار درود و سلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. صاحبو اور عزیز ساتھیو، سیرت جناب ابراہیم علیہ السلام تسی سماعت فرما رہے ہو. ابراہیم علیہ السلام او عظیم
شخصیت نے جنہاں نوں خلیل اللہ کہا جاندا ہے اور جد الانبیاء کہا جاندا ہے۔ اللہ رب العالمین نے جناب ابراہیم علیہ السلام دے بہت زیادہ امتحانات فرمائے، تو جناب ابراہیم علیہ السلام ہر امتحان دے اندر پورے دے پورے کامیاب ہوئے، تو اللہ رب العالمین نے جناب ابراہیم علیہ السلام دی تابعداری، فرما برداری اور اللہ رب العالمین نے جناب ابراہیم علیہ السلام دی محبت دیکھ کے آپ نو خلیل اللہ دا لقب عطا فرمایا اور جد الانبیاء کہا جاندا ہے کہ آپ علیہ السلام دے آن دے بعد جننے بھی اللہ دے نبی آئے، جننے بھی رسول آئے تو آپ دی اولاد دے وچوں ہی آئے نے۔ آئیے ذرا گزشتہ خطبہ جمعہ دے اندر بھی تسی کچھ تعارف، کچھ سیرت سمات کر چکے ہو۔ آج دے اس خطبہ جمعہ دے اندر بقیہ موضوع نو اگے چلان دی کوشش کرنے آ کہ جناب ابراہیم علیہ السلام نو جس وقت انہاں دی قوم دھمکیاں دے رہی ہے کہ اے ابراہیم ساڈے الا تیرا ضرور کوئی نہ کوئی نقصان کرن گے، تو حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا او مینوں انہاں دے کولوں نہ ڈراؤ، میں انہاں دے کولوں ڈرن والا نہیں، بلکہ ابراہیم علیہ السلام فرماندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ، اللہ دے قسم مینوں موقع ملیا تے تواڈے انہاں الہاواں دا، تواڈے انہاں معبوداں دا جنہاں دے کولوں تسی رزق دے سوال کر دے ہو، جنہاں دے کولوں تسی مدد مانگ دے ہو، جنہاں نو تسی اپنا حاجت رواتے مشکل کشا بنایا، وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ، اللہ دی قسم انہوں موقع ملیا تے تواڈے انہاں رباں دا میں ضرور کوئی نہ کوئی حل کرانگا، میں ضرور انہاں دا کوئی نہ کوئی علاج کرانگا۔ ایک موقع آیا، میلہ آیا، میلے تے فارغ ہو کے جناب ابراہیم علیہ السلام دی قوم کبڈی واسطے کھیلاں واسطے ٹر جاندی ہے، ابراہیم علیہ السلام نو موقع مل جاندا ہے۔ ابراہیم علیہ السلام انہاں دے بت خانے دے اندر چلے گیا، انہاں دے معبد خانے دے اندر جا کے جناب ابراہیم علیہ السلام فرماندے نے انہاں دے الہاواں دے سامنے طرح طرح دے کھانے پیانے، طرح طرح دیاں نیازاں پیاں نے، طرح طرح دے انہاں دے سامنے جناب انہاں دے نیازاں پکیاں پیاں نے تے آندے نے فراغ الہ آلہتہم فقال الا تاکلون، وہ تواڈے سامنے طرح طرح دے کھانے پینے، ڈشاں پیاں نے، اے کدرے کوئی ختم لے کے آیا، کوئی 40ویں دے ہونگے، وہ تواڈے سامنے طرح طرح دے کھانے پینے، کھاندے کیوں نہیں انہاں نو کھاندے کیوں نہیں، ما لکم لا تنطقون، ابراہیم علیہ السلام انہاں دے کولوں سوال پہ کر دینے تے انہاں بتاں نو تے پوجا انہاں بتاں دے وچوں کوئی آواز نہیں آئی، فرماندے نے او تانوں کی ہویا، تسی میری گل دا جواب کیوں نہیں دیندے؟ اے لوگ
ਜਿਹੜੇ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣਾ ਮਬੂਦ ਸਮਝਦੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਆਪਣੀਆਂ ਹਾਜਤਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਤੁਹਾਨੂੰ ਆਪਣਾ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਸਮਝਦੇ ਨੇ, ਇਹ ਬੁੱਤੋ ਦੱਸੋ ਮੇਰੀਆਂ ਗੱਲਾਂ ਦਾ ਜਵਾਬ ਕਿਉਂ ਨਹੀਂ ਜੇ ਪੈ ਦਿੰਦੇ? ਮਾਲਕੁਮ ਲਾ ਤੰਤਿਕੂਨ, کوئی جواب نہیں آیا. فراغ علیہم ضربن بالیمین فاقبلوا الیہ یزفون. جناب ابراہیم علیہ السلام نے کواڑا پھڑیا تے انہاں نوں وڈنا ٹکنا شروع کر دیندے نے, انہاں نوں مارنا شروع کر دیندے نے, انہاں دے باطل رباں دی مذمت پہ کر دینے, انہاں دے باطل معبوداں دی مذمت پہ کر دینے. حضرت ابراہیم علیہ السلام انہاں نوں مار کٹ کے توڑ پن کے تے جیڑا انہاں دا وڈا بت سی او دے موڈے تے کلاڑا رکھ کے ٹر جاندے نے. تے جس وقت چاہ اپنے گھر دے اندر چلے گیا, ادھروں اے لوگ فارغ ہو کے نا اپنیاں کھیلاں تو اپنے دربار دے اندر آئے, اپنے خانقاہ دے اندر آئے تے خانقاہ دا حال اجڑیا پیا ہے, برباد ہویا پیا, سارا دربار برباد ہویا پیا تے آندے کینے ہائے افسوس ساڈے انہاں رباں دا اے حال کنے کیتا ہے, ساڈے انہاں معبوداں دا اے برا حال کنے کر دیتا ہے. قالو من فعل ھذا بآلہتنا, اے قرآن دے الفاظ سے ذرا غور کرنا. آندے کینے کہ ہائے افسوس انہاں ساڈے الہاں دا, ساڈے انہاں مشکل کشاواں دا, ساڈے انہاں حاجت رواواں دا, ساڈیاں ضرورتاں پوریاں کرن والیاں دا, ساڈی مدد کرن والیاں دا اے حال کنے کر دیتا ہے. تے جننے بھی اے حال کیتا او بڑا ہی وڈا ظالم ہے. تے انہاں دے وچوں کچھ بول کے آکھن لگے قالو سمعنا فتى يذكرون يقال له ابراہیم. آندے نے وہ اس محلے دے اندر ایک نوجوان رہندا ہے جنوں ابراہیم آندے نے, اے او دا کم لگدا ہے. تے آندے نے لے کے تے آونا قالو فاتو بہی الا اعین الناس لعلهم یشهدون. آندے نے کہ انہوں لوگاں دے سامنے پیش کر دیو نا, گلاں پہنچ دیاں ادھروں حکمران دے دربار دے اندر بھی پہنچ جاندیاں نے, نمرود دے دربار دے اندر بھی پہنچ جاندیاں نے. تے نمرود دے اے سارے جمع ہو گیا نے, ہن قوم بھی خلاف ہے, باپ بھی خلاف ہے, وقت دا حکمران بھی خلاف ہے, ملٹری آئی ہے, پولیس آئی ہے, گرفتار کر کے جناب خلیل اللہ نو لے جاندے نے. پھر نمرود دے دربار دے اندر جا کے تے پیش کر دیتا جاندا ہے. حضرت ابراہیم علیہ السلام گھبرائے نہیں, پریشان نہیں ہوئے. تے آندے نے قالو انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم. آندے نے ابراہیم اے دسنا ساڈے انہاں معبوداں دا, ساڈے انہاں رباں دا اے حال تو کیتا ہے. تے ابراہیم علیہ السلام فرماندے رو مینوں کی پوچھدے ہو پے؟ قال بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون. وہ انہاں دے کول ہی پوچھ لو نا تواڈے انہاں معبوداں دا جنہاں دے کولوں تسی اپنیاں حاجتاں تے ضرورتاں پوریاں کردے ہو اور آندے ہو کہ ساڈے مشکل کشا نے, ساڈے حاجت روا نے, ساڈیاں ضرورتاں پوریاں کردے نے, ساڈیاں اے مشکلات تو سانو نجات دیندے نے. تے انہاں نو پوچھو انہاں نو اے مشکل دے اندر کنے دوچار کیتا ہے. اپنے اس وڈے بت دے کولوں ہی پوچھ لو, تے اپنے اس وڈے بت دے کولوں ہی پوچھ لو.
अगर ये जवाब देंदे जे ते इन्हां दे कोल ही सवाल कर लवो। वरजाऊ इला अनफुसिहिम वकालू इन्नकुम अंतुमुज़ ज़ालिमून। कुरान दे अल्फाज से जरा गौर करना कि रब्बुल आलमीन दा कुरान की कह रहा है। अल्लाह फरमाते ने फरजाऊ इला अनफुसिहिम, अपने नफ्स दी तरफ अपने दिल दे अंदर जदों आए ना अपने दिल नू झंझोड़िया ते आंदे ने फकालू इन्नकुम अंतुमुज़ ज़ालिमून। ओ इब्राहिम अपनी दावत दे अंदर सच्चा है, इब्राहिम दियां गल्लां सच्चियां ने। ओ तुसी अपने उत्ते जुल्म करने वाले हो, एक रब नू छड़ के इन्हां दे इबादत करके तुसी अपने आप दे उत्ते जुल्म करने वाले हो। ओए आ वेख ला कुरान कह रहा है खुदा दी कसम मैं भी यही दावा देना कि लोगो आओ रब दे कुरान दी तरफे आ जाओ, रब दे कुरान नू मन लवो, पढ़ लवो और समझ लवो ते रब्बुल आलमीन हदायत अता कर देंगे। इन्हां ने हदायत नू हुण कबूल क्यों नहीं कीता? वजह की सी? यही सोचते रह गया कि मैं क्यों ही मान लिया वा, क्योंकि बाप भी नाराज है इब्राहिम दे उत्ते, उन्हां दे कौम भी नाराज है, वक़्त दा हुक्मरान भी सामने बैठा है, ओदियां भी नाराजगियां ने ते अपने आप नू आंदे ने फकालू इन्नकुम अंतुमुज़ ज़ालिमून। ओ तुसी होई गुमराह हो, तुसी होई जालिम हो जेड़े इब्राहिम दे रब नू छड़ के ते महबूदां ने बातल दी इबादत करदे हो। सुम्मा नुकिसु अला रुऊसिहिम लक़द अलिमता मा उलाए यंतिकून। अपने इन्हां ने सरां नू झुका लिया, झूठे पै गए ना, अपनियां नज़रां नू झुका लिया, सर नू झुका लिया ते आंदे ने लक़द अलिमता मा उलाई यंतिकून। इब्राहिम तेनू पता है ये एडे भोले ने बोलन दी ताकत रख दे, ये एडे भोले ने बोलन दी ताकत रख दे। मौलाना मंजूर साहब याद आ गया, फरमाते ने इन्हां नू पुछो और तुसी जाके बोलते हो तुहाडी सुनते ने? आंदा हाँ सुनते ने। अच्छा ये सुनते ने ते तुहानू जवाब देंदे ने? हाँ जवाब देंदे ने, तुसी सुनते हो? नहीं। आंदा फिर उन्होंने कढ़ना चाहिए, तेनू नपना चाहिए। जेड़ा सुनदा पिया ओहदे च फिर ताकत है, तू मुर्दा होया जिन्हों सुनिया नहीं जा रहा, पर तेनू नपना चाहिए, उन्होंने बाहर कढ़ना चाहिए। ते आंदे की ने ये जेड़े ने आंदे ने इब्राहिम तो जानना ये सुन सकते, ये जवाब दे सकते। ते हजरत इब्राहिम कल्ले इब्राहिम ने ते आंदे की ने काला अफतअबुदून मिन दूनिल्लाह मा ला यनफउकुम शैयन वला यज़ुर्रुकुम। सुभान अल्लाह। अल्लाह दे खलील की कह रहे हैं की गल होए, की गल है कि तुसी अल्लाह नू छड़ के इन्हां दी पूजा पै कर दे जे, अल्लाह नू छड़ के इन्हां दे कोलों अपनियां जरूरतां वास्ते आउंदे जे, अल्लाह नू छड़ के इन्हां दे कोल आके पुत्तर मंगदे हो, अल्लाह नू छड़ के इन्हां दे कोलों आके धीआं मंगदे हो, अल्लाह नू छड़ के इन्हां दे नाम दियां देगां देंदे हो, अल्लाह नू छड़ के इन्हां दे नाम दे खाने पकांदे हो। माला यनफउकुम शैअन वला यज़ुर्रुकुम, जेड़े तुहानू किसी किस्म दा नफा नहीं दे सकते, तुहानू किसी किस्म दा नुकसान नहीं दे सकते। उफ़्फ़िल लकुम वलिमा तअबुदून मिन दूनिल्लाह अफ़ला ताक़िलून। ओ तुहाडे ते अफसोस है कि तुसी ताकतवर रब नू छड़ के इन्हां कमजोरां दी पूजा पे करदे हो, ताकतवर रब नू छड़ के ते इन्हां दे कोलों आके ते अपनियां मनता पे मनदे हो। ते इब्राहिम अलैहिस्सलाम फरमा रहे हैं तुहाडे ते अफसोस है कि तुसी रब नू छड़ के इन्हां दे पूजा पे करदे हो। अफ़ला ताक़िलून।
تعقلون اوے تواڈے چ عقل شے ہی کوئی نہیں عقل دا نا تک تواڈے اندر نہیں آ خلیل اللہ میں تیری جرت تو قربان جاواں اوے اسی تے اج مسئلے حد دا شکار ہو جانے آ اسی جناب اج بڑیاں بڑیاں مسئلے حد دا شکار ہو جانے آ مولوی صاحب اے توحید بیان نہ کریا کرو فلانا ہوندا ہے او مسجد چھڈ جائے گا فلانا پرچی دیندا ہے او چندہ دیندا ہے چندہ گھٹ جائے گا او خدا دی قسم خلیل اللہ کا ساری قوم سامنے میں وقت دا حکمران سامنے میں کوئی مسئلے حد دا شکار نہیں ہوئے فرماندے نے افلا تاکلون تواڈے چ عقل ہے ہی کوئی نہیں عقل تو تسی پیدل چل دے ہو پیا تے نمرود کہن لگا ابراہیم چل اے تے دسنا پھر اپنے رب دا تعارف تے کروانا سانو پیا آنا اپنے رب نو آپ سانو پیا آنا کہ انہاں دی عبادت کیوں کر دے ہو تے تیرا رب کون ہے تیرے رب دی تعارف کی ہے کیونکہ ابراہیم علیہ السلام دا باپ جیڑا ہے او بھی بتاں دا پجاری ہے اور نمرود بھی اپنے آپ نو خدا کہن والا 400 سال ہو گیا نے اینو حکومت کر دیا تے اے دے اندر تکبر تے رونت آ چکی ہے اے دا خیال ہے کہ اے دا باپ منو رب ماندا ہے تے ابراہیم نو کہن لگا ابراہیم دسنا تیرا رب کون ہے آؤ قرآن دا تیسرا پارا ہے تے سورت دا نام سورہ بقرہ ہے اللہ فرماندے نے الم تری الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے نمرود میرا رب ہووے جیڑا زندہ بھی کردا تے ماردا بھی ہے تے نمرود کہن لگا ابراہیم اے کیڑا کوئی بڑا بڑا کارنامہ دسنا پیا استغفر اللہ معاذ اللہ آندا اے تے کم میں بھی کر لینا میں بھی زندگی موت دا اختیار رکھنا وا تفسیر ابن کثیر دے اندر حافظ اماد الدین رحمت اللہ علیہ لکھ دے میں انہیں اس طرح کیتا اے دے کول دو قیدی نے ایک نو رہائی دا حکم ملن والا ہے ایک نو پھانسی دا آرڈر ہے آندا جنوں پھانسی دا آرڈر ہے اونوں رہا کر دیو تے جیڑا چھٹن لگا اونوں پھانسی تے چڑھا دیو تے آ کم کرن دے بعد نا آندا ابراہیم اے کم میں بھی کر لینا ابراہیم علیہ السلام نے سمجھیا مشرک عقل دا انا ہوندا مشرک دے اندر عقل ہوندی عقل ہوئے تے مشرک ہی رہے اللہ اللہ ابراہیم نو کہن لگا اے ابراہیم موت تے زندگی دا میں اختیار رکھنا ماں تے ابراہیم علیہ السلام نے پھر دوسری دلیل دیتے جنہیں نات کا بند کر کے رکھ دیتا ابراہیم علیہ السلام فرماندے نے اچھا گل سن لے قال ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق فأتی بها من المغرب فبہت الذی کفر واللہ لا يهدي القوم الظالمين ابراہیم علیہ السلام فرماندے نے نمرود سن لے میرا رب اوے جڑا سورج نو مشرق والو طلوع کردا تے مغرب والو غروب کردا اگر تو رب ہے تے تو سورج نو مغرب والو طلوع کرتے مشرق والے آ کے غروب کر دے فبہت الذی کفر اللہ فرماندے نے کافر دے زبان تے تالا لگ جاندا بولن جو گئی نہیں رہا آندا ہن کی ہونا چاہیے سارے جمع نے قوم میں جمع
باپ بھی اوتھے ہی ہے۔ میں قربان جاواں ابراہیم علیہ السلام تے کوئی بھی حمیتی نہیں، نہ باپ حمیتی، نہ کوئی خاندان دے وچوں حمیتی، نہ قوم دے وچوں کوئی حمیتی۔ میں اج پڑھ رہا سا تے سوچ رہا سا حضرت موسیٰ علیہ السلام نو اللہ فرماندے نے فرعون دے دربار دے اندر جانا، جا کے تے انہوں دعوت دے دے تے حضرت ابراہیم علیہ السلام حضرت موسیٰ نے پر دعا کر دیتے اللہ کوئی ساتھی دے دے۔ اللہ رب العالمین نے ہارون ساتھی دے دیتا۔ ایک وقت آیا ایک اللہ دا نبی دا عباد اللہ دا نبی دعوت دے رہے ہیں، قوم دے لوگ ان دے دوالے ہو گئے، مارنا کٹنا شروع ہو گیا تے ایک ترخانے لوہارے دا کم کر دے، انہوں پتہ چل دے کہ وقت دے نبی نو لوگ پہ مار دینے، انہیں اپنا کم چھڑیا تے نبی دے نال ساتھ دین واسطے آ جاندا اینا دوڑیا جنہ او دے کولو دوڑیا جاندا سی دوڑیا۔ اللہ رب العالمین نو ایدا دوڑنا اینا پسند آیا، رب العالمین نے قرآن بنا کے اپنے مصطفیٰ تے نازل فرما دیتا تے نازل وی قرآن بنایا تے سورت یاسین قرآن دے دل دے اندر نازل کیتا۔ اللہ فرماندے نے وجاء من اقصى المدینہ رجل یسعی قال یا قوم اتبعوا المرسلین اتبعوا من لا یسألکم اجرا وهم مہتدون۔ دوڑیا آیا تے آ کے کہنے لگا اے میرے قوم دے لوگو انہاں اللہ دے نبیان دے نال اے سلوک کیوں کر دے جے، انہاں دے نال اے رویہ اختیار کیوں کر دے جے۔ انہاں نبی نو چھڑیا تے انہوں مارنا شروع کر دیتا، اے دے پیڑ دے اتے چڑھ جاندے نے تے ٹپنا شروع کر دیندے نے تے آندہ کی ہے وَمَا لِيَ لَا أَعْبُدُ الَّذِي فَطَرَنِي وَإِلَيْهِ تُرْجَعُونَ أَتَّخِذُ مِن دُونِهِ آلِهَةً إِن يُرِدْنِ الرَّحْمَنُ بِضُرٍّ لَّا تُغْنِ عَنِّي شَفَاعَتُهُمْ شَيْئًا وَلَا يُنقِذُونِ إِنِّي إِذًا لَّفِي ضَلَالٍ مُّبِينٍ إِنِّي آمنت بربكم فاسمعون کہ لدخل الجنہ اے او لوگاں دا انجام رب انبیاء کردا ہے جڑے حق والیاں دا ساتھ دیندے نے، جڑا او دے دین دی تبلیغ کرن والیاں دا ساتھ دیندے نے۔ اج دے دور دے اندر میں کہہ دواں جڑا علماء دا ساتھ دیندے نے او علماء دے اتے لوگ بھی کل طرح دیا گلاں کس دینے، اگر انہاں دا دفاع کرن والا کوئی ہو جائے رب انہوں بھی اے انعام دے نال نواز دیں گے۔ رب العالمین نے قرآن دے اندر نازل فرما کے نبی دی امت نو یہ درس دے دیتا ہے کہ لوگوں جیڑا دین دی بات کرنے والا ہوئے او دا تسی ساتھ دے دو جنت میں تو انو عطا کر دے مانگا۔ انہاں مارنا کٹنا شروع کر دیتا، شہادت دا وقت قریب آیا تھے آندہ او لوگوں میرے رب نے منو جنت عطا کر دیتی ہے۔ میں جڑے گل سمجھانا چاہ رہے ہیں کہ ابراہیم علیہ السلام دا ہمیتی بھی کوئی نہیں، ابراہیم علیہ السلام دا ساتھ دین والا بھی کوئی نہیں، تے ابراہیم علیہ السلام فرما رہے ہیں اللہ دے خلیل جناب ابراہیم فرمان دینے پابو اے میرا رب اوے جیڑا سورج نو مشرق والو طلوع کر دے تے مغرب والو غروب کر دے، اگر تو رب تے مشرق والو آس مغرب والو طلوع کر لے تے مشرق والو غروب کر لے۔ او میرا بھی چیلنج ہے، او جنہاں نو تسی رب نو چھڈ کے جنہاں نو اپنا مشکل کشا من دے ہو، جنہاں نو حاجت روا من دے ہو، رب نو چھڈ کے جنہاں دے در در تے جا کے اپنی چولیاں پھیلان دے ہو، جاؤ انہاں نو کہو کسے ایک دن ایسا کر دے کہ سورج نو مشرق دی بجائے مغرب والو طلوع کر دے، او خدا دی قسمیں نہیں کر سکن گے۔ اے ایویں بناوٹیاں بنان دے نے، جناب فلانے بابے نے فلاں کر دیتا، فلاں نے فلاں کر دیتا،
کوئی رب دے علاوہ کچھ نہیں جے کر سکدا۔ آؤ رب العالمین دا قرآن سن دے جانا اور اپنے عقیدیاں دی اصلاح کر کے لے جانا۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے گل سن کے فَبُہِتَ الَّذِي كَفَرَ، اس کافر دے زبان بند ہو جاندی ہے۔ ہن سارے مشرک جمع نے آندے نے اینو تے جواب نہیں دتا جاندا۔ ہن دلیل دے نال دلیل نہیں آندے تے کی کرنا چاہیے تے سارے جمع ہوئے پیانے آندے نے کہ اے ابراہیم علیہ السلام نو گرفتار کر لو۔ جی میں کوئی اج بھی جابر تے ظالم حکمران جدوں لوگاں دے جواب نہ دے سکے تے گرفتاریاں دے اتے اتر ہوندے نے، ابراہیم علیہ السلام دے واسطے گرفتاری دا آرڈر دے دیتا جاندا ہے، ابراہیم علیہ السلام نو گرفتار کر لیا جاندا ہے۔ میں قربان جاواں انہیں اپنی مجلس شورا نمرود نے بلا لے تے مجلس شورا دے اندر انہاں دے کولو سوال کردا ہے۔ سورہ صافات رب دا قرآن آندا مینوں دسو انہیں ابراہیم دے نال کی سلوک کرنا چاہیے دا؟ آندے نے کالو حرکو آندے نے کہ اس ابراہیم علیہ السلام نو اگ دے اندر جلا دیتا جائے، اگ بالی جائے تے ابراہیم نو او دے اندر سٹ کے تے جلا دیتا جائے۔ اب ابراہیم علیہ السلام نو جلان واسطے اعلان ہو جاندا ہے کہ ابراہیم علیہ السلام دے جلان دے منصوبے بن گئے نے تے مارن والیاں نالوں بچان والا ڈاڈا ہے۔ انہاں نے اگ واسطے بالن جمع کرنا شروع کر دیتا، لکڑیاں جمع کرنا شروع کر دیتیاں نے تے اللہ رب العالمین نے بچان دے منصوبے بنا لینے۔ تفسیر دے اندر لکھیا، تفاسیر دے اندر بات موجود ہے، بیبیاں نظراں پیاں من دیاں نے میرا ایک کم ہو جائے تے ابراہیم نو جلان واسطے میں اینا بالن دواں گے۔ وہ مشرک ویکھو عقل دا کنا انا ہوندا ہے تے مواخد دے کولو کنا تریندا تے ڈردا ہے۔ ایک بندے نو جلانا تے اگ واسطے بالن ہی بالن کٹھا کردے جا رہے نے، اور تاریخ داناں نے لکھیا کہ اج دی تاریخ تک اتنی بڑی اگ نہیں جلائی گئی کہ جنی ابراہیم علیہ السلام نو جلان واسطے بنائی گئے تے ابراہیم علیہ السلام واسطے اگ جلائی گئی ہے۔ ہن دور دور تک تپس جا رہی ہے۔ ابراہیم علیہ السلام نو آندے نے ابراہیم اگ دے اندر ٹر جا۔ ابراہیم فرماندے نے او میں تانوں اگ دے کولو بچن واسطے دعوت دینا وا۔ ادھروں شیطان ہوندا آندا جھولا بناؤ تے اس جھولے دے اندر جھولا دے کے اگ دے اندر سٹ دے وہ اگ دے اندر جدوں سٹن لگے تے ادھروں جبریل آ گیا۔ آندے نے جبریل آ کے آندے نے اے اللہ دے خلیل کوئی آرڈر تے حکم ہوے۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے مینوں میرا رب کافی ہے، حسبی اللہ تُسے وے بولو حسبی اللہ حسبنا اللہ۔ مشکل ویلا آ جائے، دکھ دے مصیبت دا ویلا آ جائے، رب دا دامن نہیں جے چھڑنا، پڑھیا کرو حسبی اللہ۔ اللہ سارے حاسدانو، اللہ سارے دشمنانو نیست و نبود کر کے تواڈیاں مدداں فرما دین گے۔ ابراہیم علیہ السلام پڑھ دینے حسبی اللہ۔ ادھروں انہاں نے اگ دے اندر جس وقت سٹیا اللہ فرماندے نے قلنا یا نار کونی، سبحان اللہ، قلنا یا نار کونی برداً و سلاما علی ابراہیم۔ اللہ فرماندے نے اساں اگ نو حکم دے دیتا اگے ٹھنڈی ہو جا، اینی بھی ٹھنڈی نہ ہوئی کہ میرے خلیل نو سردی لگن لگ پوے، برداً و سلاما میرے ابراہیم واسطے سلامتی والے ٹھنڈے ہو جا۔ ابراہیم علیہ السلام نو اگ دے اندر سٹیا گیا ہے، اگ رب نے ٹھنڈی کر دیتی ہے۔ ادھروں کئی جانور بھی ابراہیم دے نال دشمنیاں پہ کر دینے، چھپکلی
لی کوڑ کر لی اے بھوکا پہ مار دیئے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ ایسا دے راوی نے فرماندیاں نے کہ اللہ دے نبی نے چپکلی نو مارن دا حکم دیتا ہے، فرمایا کہ انو مارن دے اندر اللہ رب العالمین نے کیا عطا فرما دیندے نے۔ اگے چلیے ابراہیم علیہ السلام نو اگ دے اندر سٹیا جاندا ہے تے ایک چھوٹی جی چڑی چنجاں دے اندر پانی بھر کے تے لے آ رہی ہے، اگ دے اندر اگ دے اتے پہ سٹ دیئے۔ ہن ایمان نال دسو اینا وڈا اگ دا پانبڑ ہوئے تے چڑی دی چونج دا پانی کی کرے گا؟ لیکن محبت ہوئے الفت ہوئے تے رب دا مل پا دیندا ہے، رب دا مل پا دیندا ہے۔ بلبل نو رب نے پھر باغاں دی ملکہ بنا دیتا ہے۔ اے بلبل پانی پا رہی ہے تے ایک نہ توتا آندا ہے اے کی کرنی ہے بھئی، ایڈی وڈی لاٹھ تے چنجا پانی دیا بھر بھر کے لے آ رہی ہیں، یہ اگ والا بجھ جائے گی۔ توتا ہس کے چڑی نو کہن لگا نی چڑیے ایک کھیکن جگا رہی ہے۔ توتا ہس کے چڑی نو کہن لگا نی تو ایک کھیکن جگا رہی ہے۔ اینا بلدی میں ویکھ رہا وا کافی دیر ہو گئی، کدی تو آ رہی ہیں کدی جا رہی ہیں، کدی آ رہی ہیں کدی جا رہی ہیں۔ اینا بلدیاں لاٹاں نو بجا لیں گے، چنجاں پر جو پانی دیاں لے آ رہی ہیں۔ تے چڑی اگو جواب دیندی ہے، آندی ہے سن توتے عقل دیا انیاں وے، تینوں عقل نہیں آنی، تینوں اپنے پیٹ نالے، تینوں اپنی چوری نالے، پاویں کوئی جمے تے پاویں کوئی مرے، تینوں چوری ملنی چاہیے، تیری عقل ٹکانے نہیں آندی۔ آندی ہے سن توتے عقل دیا انیاں وے، سن توتے عقل دیا انیاں وے، میں کوئی چکھا دی اگ بجا رہی ہاں، او دا کم میں اگ گلزار کرنا، او دا کم میں اگ گلزار کرنا، او دا کم میں اگ گلزار کرنا، میں تیار دے یاری نبار رہی ہاں۔ اللہ دے خلیل الرحمن علیہ السلام 40 دن اگ دے اندر رہ، ٹہل دے ہس دے مسکران دے سبحان اللہ اگ چو باہر آندے نے تے پھر قوم سامنے کھڑی تے گھبرائے، بولو تسی ہونی گھبرائے پے ہو یار، سامنے قوم کھڑی ہے، دشمن سامنے کھڑے نے تے آندے نے ابراہیم اگ نے جلایا نہیں، تے ابراہیم آندے نے اور سن لو تو اگ سی وچوں فضل رب سی سبحان اللہ، تو اگ دے انگارے پہ دے سن، رب نے انہوں گلزار بنا دیتا سی۔ اللہ اللہ ابراہیم علیہ السلام نو جدو رب نے آزمائش تو پاس کر کے باہر کڈیا تے میرے ایک بابے دے رو تڑپے آندہ واوا عظم خلیل سبحان اللہ سبحان اللہ، واوا عظم خلیل سبحان اللہ، ہر آزمائش وچوں پاس نکلے، لین والے نے جدو امتحان لیا پورے وچ حساب کتاب نکلے، واوا عظم خلیل سبحان اللہ، ہر آزمائش دے وچوں کامیاب نکلے، لین والے نے جدو امتحان لیا ہر امتحان وچوں کامیاب نکلے، دے آندے کی نے زبر زیر فرق نہ پین دیتا،
زبر زیر نہ فرق پین دیتا، ہر سوال دا دے کے جواب نکلے، بڑی سخت تو سخت آزمائش آئی، پاس ہو کے میرے جناب نکلے۔ ابراہیم علیہ السلام اگ والی آزمائشوں میں کامیاب ہو کے تے باہر آئے، تے ہن اے وے کہ ابراہیم علیہ السلام نے پھر ویکھیا تے قوم سامنے میں، تے جناب ابراہیم علیہ السلام پھر انہاں نوں فرمان لگے، اے میری قوم دے لوگو مینوں اے تے دسو نا، ہاذی تماثیل التی انتم لہا عاکفون، اے میری قوم دے لوگو دسو تے صحیح، ہاذی تماثیل التی، جڑے عربی جاندے نے پڑھے لکھے نے انہاں نوں پتہ تماثیل دا معنی کی ہے، او انہاں بزرگاں دیاں تصویراں نو، انہاں بزرگاں دیاں مورتیاں نو جنہاں نو تسی رکھ کے سامنے پوج دے ہو، جنہاں دے سامنے سجدہ ریز ہوندے ہو، او دسو تے صحیح او جنہاں دے مجاور بن کے تسی بیٹھے ہو، اے تانوں کوئی نفع دے سکدے نے، اے تانوں کوئی نقصان دے سکدے نے، تے آندے کی نے قالوا وجدنا آباؤنا لہا عابدین، آندے نے ابراہیم گل ہے وے اساں اپنے باپ دادیاں نو گنجی کردیاں پایا، جویں اساں اپنے باپ دادے نو ویکھیا اوویں اسی کردے آ رہے ہاں، تے جناب ابراہیم گھبرائے نہیں، فرماندے نے او سن لو جنہاں دیاں تسی مینوں دلیلاں پہ دیندے ہو، قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین، او تسی بھی تے جیڑے انہاں نو پوجن والے تواڈے وڈے مشرک سن سارے گمراہ ہو، سارے ہی گمراہ ہو۔ جاؤ میں اعلان کر رہا جنہ رب نو چھڈ کے دوسریاں دی پوجا کیتی ہے، جناب خلیل فرما رہے نے تسی سارے ہی گمراہ جے۔ مولوی صاحب توحید نہ سنایا کرو، او پھر کی قرآن دیاں ان آیتاں نو کٹ دیو۔ موحد نے کل ابراہیم علیہ السلام ادھر نمرود دی طاقت تھی، ہن جناب ابراہیم علیہ السلام ادھر نمرود انج تحت دے اتنے بیٹھا ہے، آکڑ کے بیٹھا ہے۔ ابراہیم دے رب نے تو ہن بچا لیا نا، تو اپنے آپ نو رب کہندا ہے، آکڑ کے بیٹھا ہے۔ اللہ فرماندے نے مچھر جے رب جلیل کی آڈر ہے، فرمایا جا نمرود مچھر گئی ہے دا مچھرے وہاں لا دے۔ اللہ جی کی آڈر کی میں حکم، فرمایا دا دماغ خراب ہی ہے، دے دماغ دے اندر ٹر جا سیدھا نک چوں، تے اتھے جا کے میری ثنا پڑھ، میری حمد پڑھ۔ جدوں نک دے اندر ٹر گیا تے مچھر ان کم وہایا، سبحان اللہ سبحان اللہ۔ اے رب دے ترانے توحید والے گا رہے ہیں، تے مشرک نو توحید وارا کھاندی، مشرک نو توحید وارا کھا جے، پھر دے دماغ دے اندر مچھر توحید دے ترانے گاوے، اے دی حالت بگڑ گئی، اپنے سر نو پٹن لگ پیا، دیواراں نال مارن لگ پیا۔ روایت ہے ایک دن نمرود ظالم بیٹھا تھا اکڑ کر مسند کے اوپر، خدا نے یہ اس کو کرشمہ دکھایا، خدا نے کو اس کو کرشمہ دکھایا، گھسا ناک میں اس کے ایک ننھا سا مچھر، کھڑے تھے اس کے آگے خدام سارے، کھڑے تھے اس کے آگے خدام سارے، وہ جو بات کرتا تھا اکڑ کر، خدا نے یہ اس کو کرشمہ دکھایا، گھسا اس کے ناک میں ایک ننھا سا مچھر، پٹکنے لگا سر کو دیوار در پر،
پٹکنے لگا سر کو دیوار و در پر، کہا ماں دولت کو جوتے لگاؤ، اس سے آتا ہے آرام مجھ کو میسر۔ اینو آندے نے اپنا ہی سر تے اپنی ہی جتیاں۔ جدو بندے دی عقل پٹھی ہو جائے نا، آکڑ آ جائے، تکبر آ جائے، رب انہوں ذلیل کر دیندہ جی۔ آکڑیا نہ کر، تکبر نہ کریا کر، عاجز بن کے رہیا کر۔ اللہ اکبر۔ مچھر نے اپنا کام ہاریا نا، تو ایک کول ہی وزیر کھڑا ہے، آندا جے جان دی مانڈ ہوئے تو میں جتی نہ پھڑا، آندا پھڑا والا وہ جتیاں مار رہے ہیں۔ کی کردا پیا؟ جتیاں ماردا پیا۔ تے آندا ہاں ہاں ہن مینوں آرام ہے، ہن مینوں جنوں رب عزت دے تے عزت نہ سنبھال سکے اور روپ پائے ماڑیاں تے رب انہوں جتیاں مرواندا ہے، رب انہوں ذلیل کردا ہے۔ لیکن یہ نال ہی ریلیٹڈ گل کہدا، دشمنی کدے نال پیا کردا ہے؟ کدے نال؟ رب دے یار نال، جیڑا دعوت دے رہا انہوں۔ سن لو، جیڑا مسیتے آ کے مولوی اتنے روپ پائے نا، رب انہوں ذلیل وہ گھر چ کر دینا جی۔ مولوی نو ماڑا نہ سمجھا کرو، وہ طاقت رب دی طاقت ہوں جی۔ اللہ دا شکر ہے، اللہ دی رحمت نال تسی میرے نال محبت کرنے والے ہو۔ یہ گلاں میں تمہیں سنان واسطے نہیں، کئی اردا گرد آتے ہیں تاکہ انہوں نے پیغام میرا پہنچ جائے۔ اللہ دی رحمت دے نال سارے محبت پیار کرنے والے نے، کوئی تنگی کوئی پریشانی نہیں۔ لیکن سنو، کسی بھی موقع تے کسی بھی جگہ تے اس بات نو ذہن سے کر لو کہ جیڑا رب دے دین دے محافظہ عالمہ دے عزت نہیں کرتا، رب انہوں دے گھر دے اندر ذلیل کر دینا۔ باقاعدہ حدیث دے اندر بھی موجود ہے۔ تو باہر کیف ابراہیم علیہ السلام دا دشمن ایسے طرح تڑپ تڑپ کے مر جاندہ ہے، تو جناب ابراہیم علیہ السلام نو رب نے سرخ رو فرمایا۔ تو ابراہیم دا باپ ایک وقت آیا تے کہنے لگا، ابراہیم تو باز نہیں آندا تے میرا کر چھڑ جا۔ ابراہیم کر چھڑ جاندے نے، مصر فلسطین دا رخ کر لیندے نے، بابل نو چھڑیا فلسطین وال ٹر پیندے نے۔ انشاءاللہ بقیہ عنوان آئندہ خطبہ جمعہ تے اتوں ذکر کریں گے کہ جناب ابراہیم علیہ السلام دی فلسطین دی طرف ہجرت۔ اللہ کے دعا ہے جو سنیا سنایا اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو سارے توحید دے اوتے پکا رکھے، اور اللہ رب العزت ساڑیاں عزتاں دی ساڑیاں جاناں دی حفاظت فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔